منشی صاحب۔ جی، جی مہر جی۔ چلیے مڑ او ویکھ آویے مہر وریام کول جیہڑی او بکری کھلوتی اے۔ جی، چلو جی۔ ہاں، پتہ تاں لگے نا کیہو جہی اے۔ چلو جی۔ میرا پوترا، اے حقہ ناپو۔ چلو۔ تے توں وی تھائیں بہویں۔ چلو جی، چلو۔ آ جاؤ۔ چلو جی مہر۔ سانول بیٹا، گل انج اے بھئی مال رزق تاں اپنا بہوں ڈھیر تاں ہی کھلا اے۔ ہاں، او تاں اللہ دا شکر ہویا، مال تاں بہوں اے اساں ہتھے۔ گھوڑے کی، گائیں کی، مجھیں کی۔ بہرحال جیہڑی او بکری آندی اے نا، پاروں پتہ اے نا؟ ہاں، جیہڑی تھل توں لے آندی آ۔ ہاں، چٹی بکری۔ ہاں۔ اوہدا خاص طور تے خیال رکھنا۔ ٹھیک ہو گیا۔ کیونکہ مینوں بہوں او پیاری لگدی اے۔ پیاری تاں مڑ لگنی ہوئی، مو پیسے۔ اچھا جی، اوہدے پھل ٹھیک ودے؟ ہاں، پھل اوہدے ٹھیک ودے نیں۔ میں نوکراں نوں آکھیا، میں کہنا اس بکری دا کوئی خاص خیال رکھیا کرو، میرے جیہڑا نا مہر اس تھل توں لے آندی اے۔ ہاں، ٹھیک اے بیٹا، انج اے بھئی اس دا خاص طور تے خیال رکھنا۔ ٹھیک ہو گیا جی۔ منشی صاحب، آ جا۔ جی، جی، چلو مہر جی، چلو۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کی حال اے؟ السلام علیکم مہر جی۔ جی، وعلیکم السلام۔ کی حال اے مہر جی، خیر اے جی؟ جی، بالکل ٹھیک۔ ٹھیک ہو جی؟ جی، راضی بازی، شکر۔ ہور مہر جی، ٹھیک ہو؟ اللہ پاک۔ مہر جی، تہاڈے کول اک چٹی بکری کھلی اے جی۔ او مہر نوں آ گئی پسند ہی اے۔ او تہاڈے کول لین آیا۔ منشی، تہانوں تعارف کرا میرا۔ سب توں پہلے تاں تسی اپنا تعارف کرایو، کون ہو، کدوں آئے ہو، کتھوں آئے ہو؟ اے مہر ہوری ہن خوشاب دے۔ ہاں۔ مہر نزاکت علی صاحب۔ ہاں۔ ٹھیک اے جی، انہاں نوں او بکری پسند آ گئی اے۔ میرے مہر نوں جاننا ایں؟ جی ہاں، جی ہاں، مہر بڑی سنی اے تہاڈے تے جی۔ مہر وریام ایہدا ناں اے، چک نمبر 164، جوئیاں دا چک دا اے، نمبردار اے۔ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ ادھا چک اس دا اے۔ جی ہاں، جی ہاں۔ بڑے رقبے تے بڑے جناب گڈیاں تے بڑیاں کاراں تے اے جناب اے جھنگ ویہندا پیا، جھنگ۔ جھنگ، جھنگ ویہندا پیا۔ اتھے تے دو کاراں دے شوروم ہن۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ کیا بات اے، ہاں۔ ماشاءاللہ۔ توں سانوں شوروم نہ سنا، بکری دی گل کرو، بکری دی مہر۔ ہاں، جیہڑی کرن دی او کرو۔ پہلی گل تاں اے بھئی ہن تسی آئے بیٹھے ہو میرے بوہے تے۔ جی ہاں، جی ہاں مہر جی۔ نہیں تاں میں اتھے نوکر تہاڈے اتے چھوڑ کے تے تہانوں میں اتھوں لاہ مراونا اے تے تسی ٹوٹ خوشاب دا یاد رکھو۔ نہیں مہر جی، ساڈا کوئی وادھا وکھایو، اساں شے لینی اے مل دی۔ پہلی گل تاں اے کہ جیہڑی شے مہر وریام دے دل وچ کھبی ہوئی ہووے نا، جی ہاں۔ او پہلی گل تے میں دتی کدی نہیں۔ تہانوں اے کسے بندے نہیں دسیا بھئی او بکری مینوں ساہ توں ڈھیر پیاری اے۔ اچھا۔ ٹھیک ہو۔ تے تسی اتھوں ٹر پئے ہو مہر وریام کولوں بکری خریدن۔ یار، اساں تاں مل لینی اے، شے تیری اپنی اے، اساں تاں او یار، مل لینی اے، توں چاچا لگنا، مل دا میں نہ دیواں تاں۔ یار، اے خوشاب توں آیا، تینوں بکری وی کائنی لبھی۔ پیسے نہیں دینے۔ او میں پیسے اکھیں مل کے ویکھنا۔ چلو، توں ہن بکری نہ دیویں تے میرے مہر نوں پسند جیہڑی شے آ جاوے، ہاں۔ اسی او لے لینے ہونے آں۔ آ توں لے کے وکھاویں میرے مہر نے۔ تیرے ورگے مہر توں میں مل لے کے دیہاڑی دے وچ نہ 50 آ گل سن، میری گل سن، کوئی مٹھا تھوڑا جیہا۔ اے بکری ہن سنبھال کے رکھیں۔ آ توں جا میرا، جا، جا، جیہڑا نہ ہوندی ہو۔ اوئے تمیز نال گل کر، اسی جاندے پئے آں۔ جاندے پئے آں، وڈا کوئی بکری۔ سنبھال کے رکھیں۔ جا، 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 کہانی بکری شکری۔ خوشاب توں آیا بکری لین آئے نیں۔ وڈے مہراں دا منہ تاں ویکھو۔ منشی پترو۔ جی۔ بندے مینوں اے وی ہن بڑے کھر جنڈال جیہے معلوم ہوندے۔ ہاں، سر پھرے ہوئے معلوم ہوندے۔ تے اے پتر بکری دا جیہڑا نا، ہاں۔ اے خاص طور تے خیال رکھنا اے۔ ٹھیک ہو گیا۔ بکری جیہڑی اے نا، اس تے دو نوکر سیکورٹی واسطے رکھ چھوڑے نیں۔ بس ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، یس۔ ہاں، ٹھیک اے۔ منشی صاحب۔ جی، جی، مہر جی۔ ہک تینوں دساں۔ جی ہاں مہر جی۔ اے جیہڑا جھنگ والا مہر وریام اے نا، جس کول گئے آں بکری لین۔ جی ہاں، جس کول ہن آیا ہاں جی۔ ہاں، بہوں کوئی بے دانتا مہر آئی۔ جی ہاں، جی ہاں، او نکی داڑھی والا جیہڑا مہر آئی نا جی، ہاں۔ او بڑا بدتمیز اے جی۔ اصل پتہ کی اے؟ جی مہر جی۔ ٹھیک اے، بندے بوہے تے وگ ہی جاندے نیں۔ جی ہاں، جی ہاں مہر۔ نالے شے لینی آئی پیسے نال۔ جی ہاں مہر جی۔ چلو نہ دیویا تے اے چا آکھیا بھئی میں کائی نہیں دیونی اک۔ مہر جی، او آکھیا بھئی میں اونج کائی نہیں دیونی شے۔ صحیح گل اے۔ تے بے عزتی تاں نہ مہر جی کریا۔ جی ہاں۔ اس بے عزتی مہر جی بڑی ساڈی کیتی اے۔ بہرحال ایہدا منشی مینوں دو دیاں سوتراں نال لا کے دیویں نا۔ مہر جی، میرے کولوں ہک قاضی۔ ہاں۔ تے ہک لالا۔ ہاں۔ او بڑے وڈے چور ہن۔ اچھا۔ او بڑے وڈے چور ہن تے انہاں نوں میں جا کے ٹکرنا۔ بہرحال نا منشی صاحب۔ جی ہاں۔ اے بکری اس تے وی نہ پچے۔ مہر جی، تسی اتنی ہے چون۔ اے دیہاڑی دوپہرے دے وچ مینوں ایہدا حل چاہیدا۔ ککی، گل سن میری۔ ہاں۔ جیویں تیرا ناں ککی نا، اج تے ککی باندری والا شاٹ وکھا تے انجے چٹ پھٹ والا وکھا۔ کیویں؟ مہر وریام دی بکری ہے جیہڑی چٹی ہے، جیہدی علاقے دُماں ہے۔ اللہ! او کلو بھوک چوری تے آیا ونا، برات نال کوئی نوں آیا ونا۔ مہر وریام دی جیہڑی چٹی بکری ہے، ہاں۔ علاقے دُماں اوہدیاں۔ جے پچ گئی تاں بہوں او راسی۔ پیسے، پیسے۔ تے جے نہ پچی تاں جیہڑی مڑ سانوں جتی پریڈ ہونی ہے، او وی تینوں بہوں او راسی۔ مری نہ آویں۔ چپ کر کے ساہ ہیر۔ اے آئے ہن اتنیاں چٹیاں بکریاں ہن۔ ہاں۔ انہاں چوں کیہڑی او ہووے، کیہڑی سنجان کے کڈھیے؟ جیہدے وچ اوہدے جند ہے، جیویں کسے سوداگر دی طوطے جند آ۔ ہاں۔ میں تاں نا کالی، کالی چا لے، کالی۔ لے، فلانا تے یار منہ نال ولیٹ ہو۔ کالی نہیں، او چٹی ہوئی، چٹی۔ اے تاں مہر وریام جیہڑی تھال توں بکری لاہندی آ، چٹی ہے، تاں او کھائی نہیں ودی، بقایا ساریاں ودیاں۔ جانا جا کے مہر نوں رلا کے لائے منا۔ مہر، جیہڑی تساں بکری نہ رکھی ہوئی، ہاں، ہاں۔ جیہڑی سپیشل تھال توں منگائی آ، جی، جی، ہاں۔ اوہنوں کوئی لائے گئی ہے۔ او کون لائے گیا؟ ہن اے تاں پتہ نہیں، اسی ایتھے بیٹھے آسے۔ فوری طور تے جا، ہاں۔ اعلان کروا، جلدی کر، بکری کون لا جاوے۔ ہنے گیا، ہنے گیا۔ منٹ جا۔ حضرات، ایک اعلان ضروری سنیے۔ مہر وریام او اعلان پیا کریندا ہے بھئی میرے چٹے رنگ دی بکری کھڑی گئی آ۔ جیہڑا کوئی بھرا مینوں او بکری ڈھونڈ دیسی یا چور پھدیسی، اوہنوں 2 لکھ روپیہ میں انعام دیساں۔ اعلان ختم ہویا۔ ککی نہ آئی۔ ہاں؟ سندا پیا اعلان؟ ہاں۔ کوئی سمجھ آئی ہے؟ 2 لکھ روپیہ۔ ہاں جی، گل تاں بن نہ گئی۔ اے 10,000 دی وی کائے نہیں وکنی۔ اپنے، ماشاءاللہ، کیسا روپ ہے۔ اے ساڈے کول نوں 500 دی اگاں۔ 500 دی وی۔ میں کہاں نا، اینوں نا طریقے نال واپس کریے تے 2 لکھ دے سائیں بنیے۔ 2 لکھ لے لیساں، لکھ تیرا، لکھ میرا۔ رولا ہی کوئی نہیں۔ ہاں۔ ادھا ہزار وچوں غریب غرباں دی ساں۔ تیرے کھاتے چوں۔ چل میں ایہدے کھاتے چوں۔ میرے چوں کوئی نہ، میں لکھ دی لوڑ ہے۔ آ یہودیاں نوں اللہ ویسے ہی نہیں توفیق دیندا۔ ککی گل سن ہن میری۔ ہاں۔ اعلان ہے اوہ جیہڑا توں وی کناں نال سن لیا تے میں وی کناں نال سن لیا ہے۔ میں جانا، ہاں۔ مہر وریام نوں جا کے آنا بھئی بکری تیری چور لئی جاندے ہن۔ تے ککی بھرا انہاں دے کول کھتی ہے۔ مری کٹی کے۔ مری کٹی کے انہاں ککی بھرا نوں بہوں ماریا۔ بہوں ماریا۔ جدوں آوے نا، ہاں، توں خنزیر آر منہ کر جاویں۔ اچھا۔ بھئی تینوں واقعی بہوں جتی پریڈ ہوئی ہے۔ اللہ۔ ہاں۔ اس لے جناب، میں انہاں نوں لایم ساں۔ ہاں۔ ہک تاں او 2 لکھ ہی دیسن، دوآ نال تینوں انعام اتوں دیسن تے سارے تھیں چ آکھسن بھئی بڑا کوئی بہادر تے دیا جانباز بندہ ہے۔ اچھا، توں جانا، میں نہ جاواں؟ توں ایتھے لک کھلو۔ ہاں، مینوں فون کریں۔ میں فون ہنے کرینا۔ تے جیلے پیسے ڈیون، میں نال وچ ہو کے لینے۔ پیسے تاں ککی بھرا توں آپ لینے۔ ہاں، میں گھننے، میں، توں جا۔ میں ہنے آیا۔ ہاں، اعلان ہوندا پیا چٹی بکری دا، 2 لکھ روپے انعام۔ کی حال ہے؟ خیر۔ ماں جی، جیہڑی چٹی بکری آئی نا۔ کیہڑی؟ جیہڑی لین گیا سے مہر وریام کولوں۔ آ جھنگ والے علاقے؟ ہاں، جھنگ والے۔ او کوئی لائی گئی آ۔ اچھا۔ مینوں آن ککی نائی لتر مرائے، میں تے مخبری چاہیا سی۔ اج ہووے نہیں نا، تے رب موقع دتا، ایہدی لتر پریڈ اتنی کرائیں، اتنی کرائیں، جو ایہدی سوچ ہے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ مہر وریام، کی حال چال ہے؟ جی، اللہ دے کرم۔ طبیعتاں صحتاں؟ ٹھیک ہے۔ آ بھائی پترا۔ ہلا گل انج ہے مہر وریام، سنیا کہ تیری چوری چکاری ہو گئی ہے۔ ہاں، بکری اک چوری ہو گئی اے۔ اللہ، تے اعلان ای اک میں سنیا اے۔ جی، جی، اعلان ای کروایا۔ پکا پیڈا اعلان اے؟ جی ہاں، پکا پیڈا اعلان اے۔ تے جیہڑا بندہ تیری بکری ڈھونڈ دیوے یا چور ڈھونڈ دیوے، اس دا کی انعام شنعام ہے کوئی؟ او اعلان دے وچ 3 لکھ روپیہ سنیا نہیں تساں؟ اعلان دے وچ تاں تساں 2 لکھ روپیہ دسیا اے تے اتھے 3 لکھ، لکھ روپیہ ودھ دیسو؟ ہاں، لکھ ودھ دیساں۔ جیہڑا بکری لے آسی نا اتھے۔ ہاں۔ تے چور وی۔ ہاں۔ او لکھ روپیہ اونوں اضافی اساں دے چھوڑنا۔ پکی گل اے؟ ہاں۔ ہن مرضی آلا، مہر وریام دے منہ تے مچھ اے، میں آکھ اللہ، مڑ انج کر، جے انج اے نا تے حقہ کر سائیڈ تے ہو، بکری وی نہ پائیں تے تینوں چور وی نہ پائیں۔ ہاں۔ او خدائے کوڑ تینوں ماروں۔ اوئے آ اٹھی آ۔ اتاں اٹھی، اور آ ویکھ لو، بندہ بیٹھا ای نہیں تے بکری وی ہی نہیں، تے اپ ڈاؤن کرو ہن، ایڈے مرد او تاں لہہ لو۔ ہن تسی جانو تے تہاڈا کم جانے۔ پتہ نہیں، گھنٹہ ہو گیا ہے، کدے گیا ہے، آیا ہی کوئی نہیں حالے تائیں۔ مینوں پتہ نہیں لہہ وی آؤ یا کوئی نہیں لہیا آؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ اے آ بکری کدوں لئی آئی؟ اے بکری میری اپنی ہے۔ اے لئی کدوں آئی؟ اے میں مل لئی آئی آ۔ کیندے کولوں؟ اے لئی آئی، ادوں پار چ لئی اے۔ تے تیرے ناں کی ہے؟ میرا ناں؟ ہاں۔ میرا ناں ککی۔ اچھا، ککی تیرا ناں ہے؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ تے اے دو اپنا دسو۔ ہاں۔ اے بکری دے کے نشانیاں تینوں یاد ہن؟ اے نشانی کیہڑی ہونی ہے؟